میں اپنے اکابر علماء دیوبندے موقف تے مذہب دی ترجمانی واسطے حاضر تھیاں تے کو نشیدہ بیٹھا دین اسلام دا صحیح ترجمان طبقہ جویں اہل سنت والجماعت ہے ایویں اہل سنت والجماعت دا ترجمان طبقہ سارے زمانے دے اندر علماء دیوبند دا طبقہ ہے. سبحان اللہ. کیا مطلب نہ کسا گلشا کہنا پیغام تینتی پہنچ آج تک علماء دیوبند کنے علاوہ قرآن مجید دیا انہیں کنے زیادہ تفسیرہ کہنے لکھی. آج تک علماء دیوبند کنے زیادہ حدیث جا شروحات کہنے لکھی ترے علمی چکے. اور بلکہ بھی گلتا گلے سن اگر یقین آوے تھا الحمدللہ میں تحدیث بن نعمت دے طور سے بیٹھا تھا میرے بزرگیں کنے زیادہ آج بھی نبی شہین دی ذات پاک تے درود شریف زیادہ کوئی نہیں پڑھتا. پتہ بھی راز دکھالے راز خدا گواہی بہت اچھے لوگ ہیں نہیں علمی بہت اچھا ہے عملی بہت اچھا ہے بڑے اخلاص والے لوگ ہیں. اے آدن ادب کر ادب جیڑی شہید نبی نال نسبت ہے انہاں ادب کر سونے نبی دے جسم دا نبی دے لباس دا نبی دے عمل دا نبی دے خاندان دا نبی دے والدین دا نبی دے صحابہ دا نبی دی اہل بیت. تو سے سنیا نہیں میں تو سامنے کئی دفعہ حاضری لیتی بیٹھا میں تو کو کئی دفعہ وضاحت نال مسئلہ بیان کر گیا محرم دے اندر اساں تاں نبی دے نواسے حسین دی وجہ کنے یزید کو چھوڑ دیتے کوئی نہیں علیہ نہیں بے لوگ تعریفہ کر رہے ہیں جدید اساں دے اساں جدید علیہ پاس نہیں سکتے کیوں حسین نبی دا محبوب ہے حسین نبی دا پیارا ہے حسین نبی دا نواسا ہے حسین نبی دا صحابی ہے حسین واسطے سونے گا دعائیں اساں کیویں چھوڑے